وہ کیسا سما ہوگا، وہ کیسی گھڑی ہوگی۔ اچھا 24 سال حضرت مولا علی نمازہ پیچھے پڑھ دے رہے، دشمن سمجھ کے پڑھ دے رہے یا پیار نال؟ بولو تو صحیح، سجنا پیچھے پڑھی نا، سانو پتہ لگ جائے ساڑھے امام، اسی تو دا جلوس کر دینے ہیں پڑھ کے، ساڑھے امام بچہ کمی ہے۔ مولا علی حیدر قرار 24 سال تک پڑھ دے رہے، 19 سال دور آیا جناب امیر معاویہ دا، جناب پیچھے مولا حسن بھی پڑھیے تھے، مولا حسین بھی پڑھیے۔ لوگوں میں باتیں سنانا چاہنا ماں، ایک کربلا فرات دے کنارے نہ لگ جاؤ، کربلا فرات دے کنارے نہیں سی لگنی، کربلا مدینے چی لگ جاندی جے نبی دے یار غاصب ہوندے تھے۔ علی دی واری کربلا لگ دی، علی دے پتران دی واری نہ لگ دی، پچھے پڑھ کے ثابت کر دیتا روحا ماؤ بینہم، تے نالے انہاں وچ کسے قسم دا کوئی عیب، او بولو عیب، انہاں دی اندر عیب کوئی نہیں، محبتہ سڑے انہاں دی اندر پیاری بڑا سی۔ صدقے جاوا کریم آقا صلی اللہ علیہ وسلم دی محبت اندر بیٹھن والی ہو، میدان کرب و بلا دی اندر صحابہ کرام دی اولاداں بھی آ گئیاں، ایتھے آن کے شام شہادت دے پیالے نوش کر دے جا رہے نے، کدے وہب بن قلبی جاندے پیا، کدے اون محمد جاندے پینے، کدے قاسم و عباس جاندے پینے۔ حسین پاک نے ایک کوئی انداز رکھیا، اللہم یا دل حسین، اللہم یا دل حسین صبرم و اجرا، یا اللہ میرے بیٹیاں نو صبر بھی عطا کر تے انہاں نو اجر بھی عطا کر۔ وہ سارے مجاہد جاندے پینے، جام شہادت دا پیالہ نوش کر دے پینے۔ حسین پاک اپنے خیمیاں والے آئے تے 12 سال دا جوان جنہوں حضرت امام قاسم کیا جاندہ ہے، وہ کھڑی ہو گئے، عرض کی تھی چاچو جان سویر تو لے کے ہون تک میں دیکھ رہا ماں غلام تے جام شہادت دا انعام لے گئے تے میرے وال تسی توجہ نہیں فرما رہے، چاچو جان منو بھی دھولا بناؤ۔ قاری کریم اللہ صاحب شہادتہ نو اسا تماشا بنا دیتا ہے، جڑی پڑھی لکھی حضرات بیٹھی ہو نا میری گل دی تائید کرو گی، شہادتہ نو بھی ایک تماشا بنا دیتا گیا ہے۔ امام قاسم شہید ہوئے میدان کربلا چ، یہ پتر کدھا ہے مولا حسن دا، پتیجہ کدھا ہے مولا حسین دا، تے 7 محرم نو انہاں دی مہندی کڈی جاندی، انہاں دی مہندی کڈی جاندی اور ثابت کیتا جاندہ ہے۔ امام علی مقام نے 7ویں محرم اپنی سکینہ بیٹی دے نال نکاح مولا قاسم دا کر دیتا۔ اچھا امام علی مقام دے اتے کتنا الزام لگایا جاندہ ہے، اگر یہ بالفرض مان لیا جائے، ساڑھا قیدہ نہیں مان لیا جائے، میدان عشر ہوئے گا، اللہ تعالیٰ فرمائے گا حسین ادھر آؤ، ساڑھا ایمان تے عقیدہ ہے، ایک کربلا دی اندر اپنا امتحان دے گئے نہیں، انہاں کو اللہ تعالیٰ نہیں پوچھے گا، انہاں دا حساب و کتاب نہیں ہوئے گا۔ اگر بالفرض رب العالمین نے بلا لیا حسین ادھر آؤ نا، اللہ رب العالمین تو انہوں سوالیہ نشان بن کے پوچھنا چاہ رہی ہے۔ میدان کرب و بلا دی اندر جدو علی اصغر بھکا تے پیاسا خشک گلا لے کے فرات دے کنارے جامع شہادت دا پیالہ نوش کر گیا، اے حسین مہدی دے اندر پانی پا کے مہدیاں کھول کے تسی جناب والا قاسم نو لگان دے رہے، کیا مہدی دے اندر پانی پانا ضروری سی یا بچے دے حلق دے اندر پانی پانا ضروری سی؟ اے امام حسین دسو نائزہ جواب دیو، اس ویلے تسی الزام لگان والی ہو، مولا حسین ہوتے کی جواب دیں گے، وہ جان بچائی کیوں نہ، لیکن مہدی آج تک میری نظر نے کوئی نہیں ویکی جڑی بغیر پانی تو کھول کے لگائی جائے۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اہل بیت اتحاد دے نام الزام تراشی کریا کرو، اہو جیاں واقعات اہو جے حالات بیان نہ کریا کرو۔ میرے کریم آقا دا شہزادہ حضرت مولا حسن دا شہزادہ امام حسین دا بھتیجا کھڑا ہو گیا، عرض کردہ چاچو جان مینوں میدان کربلا دے اندر جان دی اجازت دیتی جائے، جتھے جناب سارے شہید جا کے ہوندے جا رہے ہیں، میں بھی نانے دے دین تو شہید ہونا چاہنا ماں۔ حضرت امام علی
मुकाम दियां अखां च आंसू आ गए। फरमाया ओए पुत्र कासिम मैं तू जनाब ते मेरे को निशानी है इमाम हसन दी, तू मेरा भतीजा बेटा मेरा वीर करबला दे अंदर दे नहीं, लेकिन बेटा जदों मैं तेनों वेखना वा मैनू अपने भाई हसन का ख्याल आ जाता है, याद आ जाता है, मैं ओदी याद पूरी कर लेना वा। जदों हुसैन पाक नो हसन दियां यादां तड़पान मैं बेटा तेनों सामने बैठा के अपने वीर दियां मुहब्बतां पूरियां कर लेना वा। अज मैदान करबला दे अंदर मैं तेनों किवें इजाजत देवा। अजे चाचा भतीजा खलोता होया अचानक खैमे चो आवाज आई, ये आवाज की सी जनाबे उम्मे फरवा दी आवाज है जी जनाबे इमामे कासम दी वालदा माजिद है। आवाज दे के कहदियां ने या हुसैन आका हुसैन मेरे पुत्र नो क्यों नहीं इजाजत देंदे पे, क्या मेरा बेटा इस लायक नहीं है अल्लाह ताला दी बारगाह जाके जामे शहादत दा प्याला नोश कर लवे। कितनी देर तो मेरा शहजादा कहंदा पिया लेकिन आका हुसैन तुसी उन्हां नु इजाजत नहीं देंदे पे। उम्मे फरमानो जनाबे आका हुसैन ने फरमाया भाभी जान मैं मैदान करबला दे टिब्बे ते आन के अज मैं तेरी गोद खाली नहीं करना चाहता। हजरत उम्मे फरवा ने आवाज दे के फरमाया ऐ बेटा कासम तेरा मेरे करीब आ जाओ। जाके मां दे कदमां नु चुमिया और मां दे करीब बैठी हुई ने बैठिया बैठिया आपकी वालदा जनाबे फरवा ने फरमाया बेटा तेरे बाबे हसन ने एक तवीज बना के तेरे बाजू दे नाल बन्निया होया है, बेटा तेरा खोलना तवीज। जदों तवीज खोलिया ओदी इबारत पढ़ी ते ओदे ते लिखिया होया सी जदों बेटा कासम औखा वेला तेरे ते आए इस तवीज नु खोल के पढ़ के दे ते अमल कर लेना। ओदे ते लिखिया होया सी आका हुसैन जदों मैदान करबला होवेगा मैं ते नहीं होवांगा पर मेरे बेटे दी सूरत के अंदर मेरा हदिया कबूल फरमा लेना, ये मेरी खिदमत कबूल फरमा लेना। अगरचे मैं ते उत्थे नहीं होवांगा लेकिन मेरा बेटा कासम होवेगा, इन्हों शहादत तो मरहूम ना रखना। जदों रुका पड़िया वीर ने वीर दा एक बारी अखां विच आंसू आ गए। लोगों वीर जिहड़े हुंदे जे ये बाजू हुंदे ने ते सिर दे जनाबे वाला हाथ रखण वाले हुंदे ने। इमामे कासम दा जनाब तवीज खोलिया पढ़िया इमामे हुसैन ने आपने फरमाया बेटा हुण मैं इनकार नहीं करदा, जाओ चले जाओ सवारी ते सवार होके खुद मौला अली हैदर करार दी इस शहजादे नो इमाम हुसैन ने तैयार फरमाया, शमशीर हैदरी पकड़ाई और सवारी ते सवार करा के खैमिया विच टोरिया करबला वल। मेरे आका करीम दा हर शहजादा जिहड़ा है झुक के नहीं आया, सर चुक के आया है। मेरे आका करीम दा घराने दा हर शहजादा जिहड़ा है अली का घर भी क्या घर है जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेरे खुदा मालूम होता है। हालांकि 7वीं नो पानी बंद होया सी, 8वीं भी पानी बंद ते 9वीं ते 10वीं पानी भी बंद थोड़ा थुकदियां पईयां ने। पर मैं ते इंज कहना हुंदा कि 3 दिन दे तरे आए सैयद होइयां सब दियां खुशकी ज़बाना फिर भी जाना वादे वादी जितियां साडे गादियां शेर जवाना। हज़रत इमामे कासम सवारी ते सवार हो के अपनी सवारी नूं दौड़ांदिया दौड़ांदिया मैदाने करबला विच ओही मैदाने कारदार विच आए। आन के आवाज दे के फरमाया ओ यजीदियों पहचान लो, मेरे तो पहले ते आने वालियां ने अपना तारफ नहीं कराया लेकिन पहचान लो मैं कौन हाँ। मैं हसनी मुजतबा दा बेटा जे, मैं हैदर करार दा पोता जे, मैं हुसैन इब्ने अली दा भतीजा जे। सुन लो साडियां रगां दे अंदर मदीने वाले मुस्तफा ते अम्मा फातिमा दा खून दौड़दा पिया है। आपने फरमाया खबरदार सामने जावे ते होश ना ले आवे। हज़रत इमामे कासम ने बड़ी मोहब्बत वाला खुतबा दलेराना शुजात वाला खुतबा दिता, किसे यजीदी दी हिम्मत ना हुई हज़रत इमामे हसन दे शहजादे दे मुकाबले दे अंदर आन दी। अचानक इब्ने साद बोलिया कहन लगा ओए बेड़ा करक हो जे तुहाडा 12 साल दा जवान बच्चा आया है सारे सर नीमा करके बैठी हुई हो, इन्हों भी इथों जनाब ढेर कर दियो जामे शहादत दा प्याला पिला दियो। लेकिन मुसलमानों कोई यजीदी सामने नहीं आया। तारीख वाले लिखिए हुसैन पाक दे भतीजे ने तलवार निकाली, तलवार निकाली शेरा वांगू उन्हां दे उत्ते धाड़ मार के झपटी।
کئی یزیدیاں نو واصلی جہنم کیتا انہاں دے وچ ایک ارزق نام دا پہلوان سی ارزق جدی شام مصر دے اندر بڑی دھم سی ایران عراق شام مصر ہزار بندی نال کلا جنگ کردا سی ابن سعد نے آکھیا ارزق تو اگے چل میدان میں چا ارزق بولیا کہنے لگا میری پہلوانی دا شوہر ہے پہلوانی دا میرا شوہر ہے ہر پاسے دنیا والے میری طاقت دیاں گلاں کر دینی شجاعت دیاں گلاں کر دینی ابن سعد تو کہنے بھی آئے دے مقابلے دے اندر جا اجے داڑی دے وہاں لوگ دے پہنی اجے شہزادہ چھوٹا ہاشمی شہزادہ ہے میں بچے دے مقابلے دے اندر کی میں جاما لوگوں درہ چد لبہاتے ہوئے تصور رکھاں گے لے کے آنا نا ارزق ہے جنگ جو ہوئے آخر لگا میں اتنا بڑا جنگ جو دے جا نامی گرامی پہلوان اس 12 سال دے بچے دے مقابلے دے اندر نہیں جاواں گا میرے بچے جان کے دے مقابلے دے اندر سب تو چھوٹے بچے رو 4 بچیاں وچوں سب تو چھوٹے بچے رو ٹوریا آخر لگا جا کے دا مقابلہ کر امام مولا قاسم دے سامنے جنہوں ارزق دا چھوٹا بچہ آیا آنن فانن نے آپ ریا سوار کیتا انہوں واسے جہنم کر دیتا اوہ تجھا بیٹا آیا انہوں بھی آپ نے فنہار کیتا تیسرا آیا انہوں میں فنہار کیتا چوتھا آیا تے ایک تلوار بھی نہ چلا سکے امام قاسم نے انہوں جناب والا اپنے سور دے ہوتے شمشیر حیدری آپ ہاتھ میں پکڑی ہوئی ہے حیدر دا پتر ہوئے بابا کتی مجا لیا کہ جناب آن کے مقابلہ کر سکے ان ابن سعد بولیا کہنے لگا نا عرض کہ نہ اے میں فوجی اپنی مروائی جا اپنے بچے تے مروا لینی اور کسی نو نہ ٹوری عرض کہ جنگ جوئے 12 سال دا نامے کی چل رسول دے بیٹے دے مقابلے قدر چو چلا جا عرض کہ آگ بگولا ہو کے اپنے بچیاں دی محبت لے کے سواری تے سوار ہو کے حضرت امام قاسم دے مقابلے دے اندر آیا میدان کربو بلائے حضرت امام قاسم نے فرمایا اوے ارزق تو نامی گرامی تے بڑے میں تیرا نام تے بڑا سنی ہے میں تیری شہرت تے بڑی سنی ہے زمانے والے کہندے نے ارزق دے مقابلے دے اندر ہزار بندہ آوے تے کلا کافی ہوندا ہے تینوں تے جنگ دے اصولاں دا نہیں پتا تینوں تے جنگ دے قوانیناں دا نہیں پتا اوے بیڑا کر کے تیرے تے کوڑے دی سہنی لمک دیے پئی جدوں اینی گل کیتی حضرت امام قاسم نے ایک جملہ آکھیا آپ نے فرمایا اوے میرے وال دھیان کر میں شاگرد غازی عباس دا واں میرے وال دھیان کر میں چاچو عباس دا شاگرد میں تیرا سارے دا جڑے نے اپنے پیارے غازی عباس تے گرو سکھے نے آپ نے فرمایا جنگ جو ہون دے باوجود تو کہنا جی 1000 بندہ میرے مقابلے دے اندر آن کے مقابلہ کرے گا تینوں تے کنجنگ دے اصولاں دا نہیں پتا اپنے گھوڑے دی سواری دی سہن نو پکڑ جدوں سر نیما کیتا شہزادے نے شمشیر حیدری ماری او دا سر دھڑ دے نالوں جدا کر کے انہوں ٹھیر کر دیتا کربلا دے میدان دے اندر سید زادہ دیتے جے شیرہ منگو جناب تھار دے پیا اچانک شیش بن سعد بدبختی آیا او دا دیدہ یکی آیا حضرت امام قاسم تھی آن کے حملہ کیتا آپ اس نے نیزے دینا زخمی ہو کے آپ زخمان دی تاب نہ لاندی آیا جامع شہادت دا پیالہ پی گئے انا للہ و انا الیہ راجعون حضرت امام علی مقام نو آواز آئی ایک شمر بولیا کہنے لگا حسین وہ دنوں کے آسی اس بچے نو نہ ٹور وہ 12 سال دا حسن دا پتر آن کے انہوں بھی لے جا حسین پاک بیدانے کربو بلا بچائے آن کے اپنے شہزادے اپنے بھائی دے شہزادے نے اٹھا کے فرمایا اے بیٹا قاسم میں تے تیری ماں دے نال وعدہ کیتا سی میں شہزادے نو واپس لے کے آواں گا اور زندہ تے نہیں شہزادے میں تینو اپنے سینے نال لگا کے 12 سال دی عمر لیکن سیرت نگارہ لکھی ہے جدو حسین نے اٹھایا نا سینے نہ لگایا مولا قاسم دے قدم زمین تے کسیر دے سڑ قداور شہدادہ حسین ابن علی صابرہ دے امام ہو کے خیمیہ دے اندر لے کے آئے لاشہائی مبارکہ خیمیہ دے اندر آئے اوے پھٹیاں نو پتیجیاں دے نال بڑا مان ہوندے پتیجیاں دے نال بڑے ارمان ہوندے نے امام قاسم دا لاشا جنوں آیا پائی
بھائی حسن دی یاد آ گئی امام قاسم دے لاشے دے نال جناب زینب پاک طرف کے جناب چمڑ گئیاں اور پیار کر کے زلفاں نو سوار کے فرمایا اللہ میرا بھائی دنیا تے نہیں لیکن اج میرے بھائی نے جام شہادت دا پیالہ میرے بھائی نے شہادت نے جام شہادت دا پیالہ نوش فرما لیا مولا جتھے میرے لالا دی جوڑی قبول کی دیا میرے بھائی حسن دی جوڑی نے بھی قبول فرما لے قاسم دی جوڑی بھی قبول فرما لوگوں حسینیاں نے ساریاں نے جام شہادت دا پیالہ نوش کر کے کوئی سبق دیتا کہ قتل حسینی اصل میں مر گئے یزید ہے اسلام زندہ ہوتا ہے بس کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے بس کربلا میں یہ کہنا ہونا کہ اسلام زندہ ہو گیا اسی کربلا کے بعد آج تے ملک پاکستان دا حاکم چند لمحات واسطے حکومت کر کے وہ کہہ گیا میں ایک کربلا والیاں دی سنت ادا پیا کرنا لیکن در حقیقت اس طور دے اندر اگر کسی نے کربلا والیاں دی جھلک ویکھنی ہے تے میڈیا تے فیض آباد دا دھرنا ویکھ لے جتھے شیخ الحدیث حضرت بابا جی خاتم حسین رحمت اللہ تعالی علیہ ویل چیئر تے بیٹھن والا بابا جیڑا کہہ گیا لوگوں پولیس والوں پیچھے ہٹ جاؤ تے مجمع واقعہ سارے تصور امیر حمزہ دے بیزار دا کر لو یا مدینے والی سرکار دا کر لو حضرات گرامی اس وقت بابا جی نے جڑا منظر لوگاں دے سامنے پیش کیتا کسے عام بندے دے بستا روگ نہیں ہے در حقیقت مدد مدینے والے مصطفیٰ دی سی بولو در حقیقت مدینے والے آقا دی تے جنہوں نعمت دی قدر نہ ہوئے اللہ بندیاں کو وہ نعمت کھو لیندہ ہے چھین لیندہ ہے ایسا ہیرا سانو رب نے دیتا سی اگر چھن گئے تے دعا کرو اللہ تعالیٰ انہ دی نسل وچوں مولا قیادتاں انہ دے ارمان نو پورا فرمائے اور قائدانہ صلاحیت اللہ عطا فرمائے میرے ملک پاکستان دی اللہ خیر فرمائے ٹائم تقریباً 1:15 ہو گیا